پائیے رنج نہیں ہوندا۔ بھائی تھوڑا پچھے، بھائی تھوڑا پچھے آ جا یار۔ بنا اذن نبی دے کعبے جائیے، پینڈا ہی ہوندا اے، حج نہیں ہوندا۔ ساڈے رحمانی صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے گراؤنڈ دی زینت، پہلی ریڈ، پہلی کبڈی۔ ساڈے چیمہ صاحب سٹیج دی زینت نیں، بڑی مہربانی، اک واری فیر شکریہ۔ پہلی کبڈی پان واسطے جنید بھٹی، کہندے پاکستان دا اس وقت ٹاپ دے ریڈراں دے وچ ناں آندا منڈے دا۔ پہلی ریڈ، پہلی کبڈی، جنید بھٹی۔ جی ساڈے مہمان آ گئے نیں، برائے مہربانی سٹیج کلیئر کر دیو۔ چوہدری عرفان ڈھلوں صاحب، سٹیج کلیئر کراؤ۔ اودھر کہندے ابوبکر بٹو لگا منڈا، لیکن پہلا نمبر جنید بھٹی اپنی ٹیم دے کھاتے۔ پنج کمالپور دی دھرتی، فیصل آباد دا پانی پیتا منڈے نے، کہندے ناں ہے محبوب والا۔ ببر شیر کبڈی کھڈاری نوجوان محبوب والا، عمر پہلوان شیر پنجاب کبڈی کلب دا اتھرا ریڈر ہے جی ایہہ ببر شیرا۔ اک اک نمبر برابر دونوں ٹیماں دے۔ ساڈے اج دے شہزادے ویر۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ وچ ساہپور جٹ، چک نمبر 140 ٹین آر دی دھرتی۔ 110۔ 110 ٹین آر دی دھرتی، ساہپور جٹ، پاک آرمی دا تعلق ہے۔ ایہہ وی منڈا وقاص بلا، کبڈی دا ناں نوجوان وقاص بلا، جہانیاں، ڈسٹرکٹ خانیوال۔ شیر پنجاب کبڈی کلب دے بہترین سٹاپ لائن۔ ایدھر کہندے آزاد بلوچ جی، ایہہ لمبے وال بلوچاں دے، کر دتا ای برباد آکھے لگ کے لوکاں دے۔ ساڈے سٹیج تے بیٹھے جتنے بھی مہمان، تمام دوستاں دا شکریہ۔ چوہدری عمران گل صاحب، جانی گل صاحب دے برادر بھائی رفاقت صاحب دا شکریہ۔ فیر اک واری بھائی عمران جی، آہ ویکھو، ایہہ وے جنید بھٹی تے محب اللہ دل حوالہ، چل وی محبوب والا۔ فیر گیا ہے کبڈی اتے نوجوان، کمالپور دی دھرتی ہے۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ دوسرے بنے چار نیں، چار دے چاروں تیار نیں۔ کہندے کرنی والا گبھرو لگا، لیکن ریڈر وی تگڑا ہے، جاپھی وی تگڑا ہے، رب جیہنوں دوے۔ ہاں ہاں۔ کل وی میرے خیال دے نال نان سٹاپ رہیا ہے تے اج وی انشاءاللہ ایہی امیداں نیں۔ چل وی اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ ساہپو جٹ دی۔ اسماعیل رحمانی صاحب ساڈے گراؤنڈ دی زینت، اک واری۔ پیار نشانی منگدے رہ گئے، گلیوں لنگھی جنج ماہی دی، یار ہوری پراندے رنگدے رہ گئے، یا کہہ لو وی عزت رہ گئی یا فیر قصے جھنگ دے رہ گئے۔ سوٹ سہاگا پاؤندیاں پاؤندیاں ہتھ چوں ٹوٹے ونگ دے رہ گئے۔ ساڈے اودھر اج دے مہمان جناب ڈاکٹر محمد اصغر صاحب، خوش آمدید، ویلکم۔ ہائے، ہائے۔ ویلکم جی، چوہدری اشرف۔ ڈاکٹر محمد اصغر صاحب، ویلکم، خوش آمدید۔ بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں۔ ڈاکٹر محمد اصغر صاحب اور چوہدری حشمت شراف صاحب، صدر کبڈی ایسوسی ایشن، ساڈے ہیڈ ماسٹر دی شان، حفیظ پہلوان۔ کیا بات ہے حفیظ پہلوان صاحب۔ حفیظ عرف فیجا پہلوان جی۔ اوئے ہوئے، ادھر کی بن گیا؟ جی، ایہہ جنید بھٹی۔ لو جی، اگلی کبڈی کہندے فیر والا پا رہیا گراؤنڈ دے وچ رفاقت گل صاحب۔ چوہدری رفاقت گل صاحب جیہڑے 5 تاریخ نوں لیاقت پور کبڈی کپ کرا رہے نیں، ساڈے گراؤنڈ چ پجے ہوئے نیں، شکریہ اوہناں دا وی۔ ایدھر، آہا ہا، ڈبل ٹچ، پورا پنڈ ہی پے گیا۔ پوائنٹ ریڈر دا جی۔ دل نہ آئے۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ ساہپو جٹ، پاکستان پاک آرمی دی دھرتی۔ رحمانی صاحب، سواد آ رہیا ہے۔ اسماعیل رحمانی صاحب، ایہہ ویکھیو جی، ایہہ ویکھیو جی جوڑے۔ آہا۔ فلاح کبڈی کلب والے چوہدری اشرف جناح صاحب، اگلی کبڈی وقاص بلا گراؤنڈ دے وچ۔ چل وے ببر شیرا، پا دے کبڈی۔ آزاد بلوچ اک دوسرے 2 نمبر تے کھلوتا ہے۔ کیہڑا جاپھی ٹکرے گا نوجوان نوں؟ حوصلے گرم، جذبات گرم، خون گرم، پھپھڑے گرم، پیتے گرم۔ جی آ ببر شیرا، کبڈی، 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 کبڈی ہوئی پئی ہے۔ سٹیج دے بالکل لاگے چلدا ہویا مقابلہ۔ ریفری دا فیصلہ حتمی ہوئے گا۔ پوائنٹ جاپھی دا۔ ہائے ہائے۔ اوئے ایہہ بندے لے جاؤ، ایہہ بندے۔ ساڈے سٹیج دی زینت چوہدری اشفق جناح صاحب۔ اے بھائی بھاؤ شاد بھائی، اے تھلے بہہ جاؤ نا سکون دے نال یار، میچ بڑا پیا۔ بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ چوہدری ندیم کہندے محبوب والا فیر دوبارہ گراؤنڈ دے وچ وڑیا اے۔ چوہدری اشفق جناح صاحب، چوہدری اشفق جناح صاحب اچھا میچ کران تے مبارکباد جناب۔ وی آئی پی ٹورنامنٹ ہیڈ راج خان اس وقت زمین دے اُتے سجایا تسی۔ لو جی، فیر کہندے کبڈی اس وقت والے دی۔ اینوں کنے ڈکنا اے؟ ہائے ہائے ہائے۔ جی نہیں سوہنیا، نہیں۔ میرے وانگوں شریر نوجوان دا پھر میدان دے وچ ودھیا ہویا ہے گبھرو۔ چوہدری اشفق جناح صاحب، ساڈے قابل عزت، قابل احترام بزرگ۔ اور ادھر کہندے سابو چک دی کبڈی اے۔ چوہدری عمران صاحب، تہاڈے لاگے ریڈ پے رہی اے جناب، ذرا توجہ کرنی اے۔ جنہوں جنہوں ماہی دا سواد آ رہیا یار، اک وار احمد سفیان چیمہ صاحب، کیا بات ہے چیمہ صاحب تہاڈی۔ چوہدری اشفق جناح صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اے طارق بسرا صاحب۔ واہ واہ، ایتھے، ایتھے، بالکل لاگے مقابلہ چٹی لیک دے اوپر۔ ساڈی رل کے میں ہلے دیکھ وی شاد ہے۔ لو جی، ریڈ تے گیا منڈا فیر۔ ایتھے کہندے بلال والا، لیکن بھٹی اج ہتھ نہیں آ رہیا جی۔ اج کبڈی فیر والے دی گراؤنڈ دے وچ کہ مٹک مٹک چال ہے شیراں ورگی، کہندے ہے گبھرو دلیر عبداللہ، سدھا جا کے وچ جاپھیاں دے وجدا جیویں فارم ٹریک 60 دا۔ او ویکھو جٹ دا کلا کلا ریکارڈ ہے دسدا، جٹ دا کلا کلا۔ اگلی کبڈی فیر کہندے پاؤن واسطے گراؤنڈ دے وچ ودھ گیا منڈا جہانیاں منڈی پاک آرمی، آرمی the label لگا نوجوان دے اُتے، سابو جٹ۔ دوسری کنی تے کہندے شہزاد وٹو، 2 نمبر تے گبھرو لگا۔ ہائے او راشد رچھو، ایسی تیسی مہک ملک دی۔ ایڈا کیہڑا رولا ہے؟ لو جی، اگلی ریڈ فیر پاؤن واسطے نوجوان حفیظ پہلوان صاحب۔ جوانی تے یاد آندی ہونی۔ سدا ویلے کسے دن وہن اکو، نہ اے دن رہنا، نہ اے رات رہنی۔ سدا بوہے تے رہنا نی سوالیاں نے، سدا ملن والی نی چاہت رہنی۔ چوہدری اشفق جناح صاحب اور ڈاکٹر محمد اصغر صاحب ساڈے اج دے جیہڑے مہمان۔ جناح صاحب ولوں 5000 روپیہ بطور کمنٹیٹر میرے واسطے انعام، جناب دی بڑی مہربانی، شکریہ۔ لو جی، اگلی کبڈی فیر جاوید بھٹی۔ چوہدری حسیب باجوہ صاحب، بھٹی صاحب، چک نمبر 111، ڈی این بی والے ساڈے شہزادے ویر، حال مقیم آف دبئی۔ ڈاکٹر محمد اصغر صاحب، 25 اصغر صاحب۔ لو جی، اگلی کبڈی کہندے پا رہیا منڈا سابو جٹ۔ اسماعیل رحمانی صاحب، ایہہ کبڈی ویکھن والی، ایہہ ویکھو نا سہی۔ ہائے ہائے، شہزاد وٹو تے جٹ، جٹ تے وٹو۔ او گیا جی وٹو۔ چل وی وقاص بلا، ریڈ دے اوپر نوجوان فیر اس وقت تیار بر تیار ہے کبڈی پاؤن واسطے۔ چوہدری طارق بسرا صاحب ساڈے نال نال کمیٹی دے وچ نیں، انہاں نے بھرپور تعاون کیتا ساڈے اس کبڈی کپ واسطے۔ بڑی مہربانی چوہدری طارق بسرا صاحب۔ چلو جی، ریڈ تے فیر کہندے منڈا جنید بھٹی، 2 نمبر دا بلال والا لگا ہے۔ النور پوسٹ گریجویٹ کالج، انہاں دے اونر ڈاکٹر محمد اصغر صاحب، انہاں دی طرفوں میرے واسطے 2000 روپیہ بطور کمنٹیٹر انعام، بڑی مہربانی، شکریہ جناب دا۔ حامد سفیان چیمہ صاحب، قرضے رب نے ہی لاہنے نیں۔ ایہہ ویکھو تاں سہی منڈے دیاں کٹاں ویکھو۔ آہا۔ کالا رنگ مشکی نہ کھنگ ہووے۔ فیر سابو جٹ، ایہہ جٹ دی یاری تے ٹوٹدا، مچھاں وچالیوں کدی نہیں ٹٹدا۔ چوہدری عمران گل صاحب، عمران گل صاحب، یکم، دو، تن تہاڈے پنڈ میلہ لگ رہیا ہے 19 ڈی این بی the دھرتی تے۔ بلال والا۔ ہائے، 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 ہائے۔ کہ راہ وچ بیٹھی وی بولی جان گئی۔ نان سٹاپ کبڈیاں ماریا۔ گبھرو۔ ڈاکٹر اصغر صاحب اج خوشی محسوس کردے نیں۔ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، بے شک چھین لو مجھ سے میری جوانی، لٹا دو میرے بچپن کا ساون، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ اظہر خان صاحب، ٹک ٹاکر سٹار، ساڈے میچ دا آنند مان رہے ہوئے۔ اودھر کہندے وقاص ملا۔ Please come back, don't touch me, I hate you. چل چل، ٹھیک آ۔ جنید بھٹی، محسن بھٹی صاحب برادری گئی نیں کبڈی دے اتے۔ کہندے حاصل پور دی دھرتی آ منڈے دی، جیہنے بڑے بڑے تگڑے میچ کھیڈے نیں۔ دیس پنجاب وکھرا، تینوں دسے گا دیس پنجاب وکھرا۔ کبڈی تے فیر کہندے محبوب والا ودھیا منڈا، شیرِ پنجاب کبڈی کلب عمر پہلوان یزمان منڈی آلے نے۔ کہندے نکا ویرا اے، جتھے کوڈی اڑ پھسدی ہووے اوتھے منڈا میچ کڈھدا اے۔ ایہہ جے محبوب والا۔ نہیں سنیا نہیں، چھڈ میری بانہہ، گھر بیٹھی واجاں ماردی میری ماں۔ بوائے 2، 3 مارچ نوں 19 چک بھائی عمران گل صاحب کبڈی میلہ کرا رہے نیں۔ اور اودھر ساڈے شہزادے ویر جناب سیٹھ اسماعیل رحمانی صاحب، چوہدری اشمت جناح صاحب، ایہہ ویکھو جی، سابو جٹ۔ بھا جی، ایہہ قینچی دیگاں چکن والی اے۔ وقاص بلا، کبڈی تے گبھرو بنیا اے نوجوان وقاص بلا۔ کہ نہیں لنگھدا وقت وچھوڑیاں دا، بن یار گزارا کون کرے۔ دنیا توں کنارا ہو سکدا، پر یاراں توں کنارا کون کرے۔ اک دن ہووے تاں بھلیا لنگھ جاوے، ساری عمر گزارا کون کرے، ساری عمر گزارا کون کرے۔ وقاص بلا جنوبی پنجاب دا بہت ہی اتھرا کبڈی کھڈاری نمبر جوڑ چکیا اے۔ بھٹی۔ ہن وٹوا پھڑے دا پتہ لگے تیرا۔ ابوبکر وٹو۔ چوہدری اس گراؤنڈ دی زینت اور چوہدری اشفق جناح صاحب۔ حمزہ رحمانی صاحب، عاقب گیل صاحب، عمران مہر صاحب، اجمل رحمانی صاحب، ظفر پہلوان صاحب، زاہد وڑائچ صاحب، خوش آمدید، ویلکم، بڑی مہربانی جناب دا، شکریہ۔ گراؤنڈ دے وچ چوہدری رفاقت گل صاحب ساڈے لیاقت پور کبڈی دے بہت بڑے پروموٹر، جیہڑے 5 تاریخ نوں بہت وڈا میچ کرا رہے نیں ساڈے لیاقت پور دی سرزمین دے اتے۔ ہائے پچھے۔ پوائنٹ ریڈر دا جی۔ ہاں، کیہنوں کہہ رہیا سی؟ پہلا لفظ کیہنوں کہیا سی؟ چوہدری حسین باجوہ صاحب، دوسرے ہاف دی پہلی کبڈی۔ چوہدری اویس گھمن صاحب، سینئر ایڈووکیٹ، ہیڈ راجپال، ساڈے یاراں دے یار چوہدری عمران صاحب، چوہدری حسین باجوہ صاحب، اک واری فیر ویلکم، خوش آمدید۔ ایہہ بڑی مہربانی جیہڑے اج سپیشل میچ تکن واسطے 35 بی این بی the دھرتی تے تشریف لے کے آئے نیں۔ چوہدری اویس گھمن صاحب، ایڈووکیٹ، چوہدری حسیب صاحب، چوہدری عمران صاحب۔ لو جی کبڈی، سابو جٹ، عاشقاں دی سچی تے معشوقاں دا چوبارا۔ ہاں یار، سابو جٹ، دوسرے بنے کہندے وٹو اے، وٹو تے سابو جٹ۔ ہو گیا جی جٹ نمبر لے کے۔ پوائنٹ جناب سابو جٹ دا۔ ڈاکٹر اصغر صاحب جیہڑے پورے میچ نوں ویکھ کے خوشی محسوس کر رہے نیں، نال ساڈے بیٹھے ہوئے مکھ مہماناں دا وی شکریہ۔ چوہدری حشمت جراح صاحب، چوہدری رفاقت گل صاحب۔ چلو جی، اگلی ریڈ کہندے اس وقت وقاص بلا۔ کبڈی دے نوجوان۔ چل وی جنید بھٹی، فیر کبڈی دے منڈا آیا نوجوان، ایہہ جنید بھٹی۔ ایہہ جی ابوبکر، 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 جنید بھٹی، بھٹی تے وٹو، بھٹی تے وٹو، بھٹی تے وٹو۔ 19، 120 دا فرق اے۔ ایہہ فیر محبوب والا، چوہدری حشمت جراح صاحب، ساڈے اس پڑ مالک، گراؤنڈ دے انچارج چوہدری حشمت جراح صاحب دا شکریہ۔ رحمانی صاحب، ایہہ ریڈ ویکھن والی جے۔ کہندے منڈا وی تگڑا تے جاپھی آزادہ بلوچ اے۔ کشتیاں دا وی بہترین پلیئر اے۔ اوئے بلوچا، بندہ پھڑ لے۔ فیر کبڈی دے نوجوان سابو جٹ، ریڈ دے نوجوان صاحب سابو جٹ۔ بلال والا، ابوبکر وٹو، شہزاد وٹو، چار بہترین جاپھی شیرِ پنجاب کبڈی کلب۔ کیا آئیو بابا۔ بابا جی سیف رہنا اے تہاڈا۔ لو جی وقاص بلا، فیر کبڈی دے نوجوان وقاص بلا، جہانیاں منڈی دی دھرتی۔ چل وی ببر شیرا پا لے کبڈی۔ کہ جا کھاڑے چ پاک پوتر ہو کے جیویں پیر مسیت چوں دھری دا اے، پا مخالف دے گل نوں شیر وانگوں، ڈر جیویں رحمان توں ڈری دا اے۔ کدی کھاڑے چ پڑ چوں مری دا اے۔ اگلی کبڈی فیر گراؤنڈ وچ اختر۔ جنید بھٹی دی اے۔ ان ہواؤں سے کہہ دو کہ اپنی اوقات میں رہیں، ہم پروں سے نہیں حوصلوں سے اڑا کرتے ہیں۔ اج دے میچ the best kabaddi. چل وی ریل دے نوجوان محبوب والے دی پائی ہوئی کبڈی گراؤنڈ دے وچ۔ اگر والے نوں ڈکنا اے تے پولیس دا ڈالا منگاؤ۔ ہاں، انج گاپو چٹ۔ اے چوہدری رفاقت گل صاحب ولوں 500 روپیہ محبوب والے دی حوصلہ افزائی، بڑی مہربانی۔ ساڈے کبڈی دے بہت بڑے لور رفاقت گل صاحب۔ اودھر کہندے فیر بلال والا، بلال والا تے سابو جٹ، سابو جٹ تے بلال والا، بلے بلے کبڈی، کبڈی۔ کہندے جوڑا کھچیا منڈے نے جوڑا، کبڈیاں وی پاؤندا تے لیکن اج جپھے لا رہیا اپنے پنڈ دی عزت واسطے۔ اودھر سابو جٹ تے ایدھر والا، کبڈی، کبڈی، کبڈی۔ تاڑی مار دو اگر سواد آیا جپھے دا، تاڑی مار دو۔ بلال والا، سپر سٹار ہیرو کہ ٹاپ the ہے جاپھی چلے نام والے دا، وڈے وڈے ریڈراں نوں کھوجے لا کے رکھدا۔ کروڑاں نال ایہدی گوڑھی یاری اے۔ بلال والا تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ بلال والا تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ ایہہ پورے گراؤنڈ دا گیڑا لا، پورے گراؤنڈ دا۔ دیہاڑی سدھی کرو۔ لو جی، کبڈی برابر، کبڈی برابر، تاڑی مار دیو زوردار۔ کبڈی برابر، شہزاد وٹو تے جنید بھٹی، بھٹی تے وٹو۔ لو جی، اک نمبر دا فرق اے۔ اور اظہر خان پٹھان صاحب ساڈا ویر، ٹک ٹاکر سٹار۔ اک نمبر دا فرق اے، اک نمبر دا۔ کہندے اودھر فیر کبڈی محبوب والے دی، اگر نکلدا اے تے کبڈی برابر اے۔ لو جی، کبڈی برابر۔ 19 ڈی این بی والے 1000 روپیہ میرے واسطے انعام جناب دی، بڑی مہربانی، شکریہ۔ لو جی، کبڈی سابو جٹ۔ یہ ادائیں، یہ پلکیں، سابو جٹ کبڈی دے اتے نوجوان فیر بالکل تیار بر تیار اے۔ اودھر 2 نمبر توں گبھرو لگا، گل کی بنے گی؟ فیر اگے نمبر اتے ہو چکے آ راشد گجر دی ٹیم دا۔ اگلی کبڈی اے۔ لو جی، ریڈ تے وقاص بلا، سیٹھ اسماعیل رحمانی صاحب، ایتھے پتہ لگنا کنے محنتاں کیتیاں نیں، کنے خوراکاں کھادیاں نیں۔ ڈنڈ بیٹھکاں تے فٹ مار مار کے، ڈنڈ تے پٹ رکھے نیں شکار کے، کھادیاں خوراکاں چگیاں نیں پوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ۔ فرق پے رہیا۔ تاڑی یار اک واری زوردار۔ جی، بڑی مہربانی سید اسماعیل رحمانی صاحب، 500 روپیہ بطور کمنٹیٹر۔ لو جی، جنید بھٹی۔ وٹو، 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 کبڈی، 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 کبڈی۔ جی، ایہہ بھٹیا، اوئے، آئی لو you. کیا بات، لیکن ہے دیکھو اصلی۔ لو جی، اگلی ریڈ فیر محبوب والا، گراؤنڈ دے وچ نوجوان اویس گھمن صاحب، آہ ریڈ ویکھو جے ذرا۔ چوہدری حسیب باجوہ صاحب دے علاقے کبڈی پے رہی اے۔ کہندے محبوب والا تے اودھر جاپھی وی بڑا کیڑا۔ بھاجی نمبر اوڈی برابر جے۔ اور باقی پچھاں آ جاؤ، باقی پچھاں آ جاؤ۔ ڈاکٹر صاحب، جو نمبر ہے نا، وہ ایکول ہے۔ لو جی، ریڈ تے نوجوان سابو جٹ، ساڈے ویر کیمرے کھول کے موبائلاں تے ویڈیو بنا رہے نیں۔ آہا، شہزاد وٹو، شہزاد وٹو، نہیں سوہنیا، نہیں۔ سابو جٹ اوہ۔ ٹر پھر کے بھاجی، ٹر پھر کے۔ ایہہ باقی یار کیمرے والے جنہاں نے سٹال منٹ تے موبائل لئے تے تھلے بہوو۔ لو جی، ریڈ تے نوجوان فیر وقاص بلا۔ وقاص بلا اک کبڈی دے اوپر بالکل تیار ہے۔ نمبر کی اے بھاجی؟ شادو وڑائچ صاحب مبارک ہووے، چوہدری اشرف صاحب، اللہ دی قسم اے، اینج دے میچ بڑے گھٹ ویکھن نوں لبھے نیں۔ جیہڑا تسی کرا دتا اے نا۔ لو جی، چودھری واصف بھٹی صاحب، ساڈے شہزادے ویر دبئی والے، اوہناں دی طرفوں 1000 روپیہ بطور کمنٹیٹر میرے واسطے اور 1000 روپیہ جنید بھٹی واسطے۔ بھٹیا، ایہہ 1000 روپیہ واصف بھٹی صاحب، تیری برادری فرام دبئی، چک نمبر 111، چک دی دھرتی، واصف بھٹی صاحب جناب دا شکریہ، بڑی مہربانی۔ لو جی، واصف بھٹی صاحب، ایہہ کبڈی کہندے اینڈ تے آخری وقت چلن ڈیا، کسے ٹائم ککھ وی ہو سکدا اے۔ ریڈ تے گیا سابو جٹ۔ ایہہ فیر لگا ای بلال والا، بلال والا سابو جٹ، سابو جٹ بلال والا، بلال والا سابو جٹ۔ نہیں دیکھن نوں لبھا۔ چودھری حشمت جراح صاحب کتھے پہنچ گئے؟ او بہہ جاؤ یار، بہہ جاؤ، آہ منڈے بہا دیو۔ چودھری حشمت صاحب، ایہہ تہاڈا ہی حوصلہ ایڈا تگڑا میچ کراتا اے۔ ایہہ تہاڈا ہی حوصلہ اے۔ او بھائی جی، پچھے تو ہو جاؤ۔ لو جی، اودھر وقاص پلا فیر ریڈ تے، جدھر جپھا لگے گا، کوڈی اودھر ودھے گی۔ فیر نمبر برابر نیں۔ نمبر پوائنٹ ریڈر دا دے۔ چل وئی کبڈی دے منڈا جنید بھٹی، واثق بھٹی صاحب برادری گئی جے۔ شہباز وٹو تے واثق بھٹی۔ واثق صاحب تہاڈا کر چکے آ۔ لو جی، اگلی ریڈ محبوب والے دی اے۔ چودھری حشمت جراح صاحب اج خوشی محسوس کر رہے نیں، ایڈا تگڑا میچ کرا کے۔ لو جی، ریڈ تے محبوب والا، کیہڑا جاپھی ٹکو گا؟ کہندے چار کھلوتے نیں، کنیاں دے نال ٹکر ہوئی اے نوجوان دی۔ محبوب والا، محبوب والا۔ لو جی، اگلی ریڈ دے اتے سابو جٹ فیر گیا کبڈی پاؤن واسطے۔ اکرم کھوکھا صاحب ساڈے کبڈی پروموٹر، اوہناں دے بیٹے ساڈے میدان چ تشریف لے کے آئے نیں۔ میں اک واری ویلکم آہنا، جناب دا شکریہ۔ لو جی، ریڈ تے وقاص پلا۔ او یار، اوتھے بہہ جاؤ یار۔ او یار، پچھے ہو جاؤ یار، ادھر کھلو۔ او یار، بھائی جنید مہر یار، رش گھٹاؤ یار، کیوں تسی جپھا لواؤنا جے؟ لو جی، ریڈ تے وقاص پلا۔ چودھری مان ویس صاحب، 35 ٹی ایم پی والے، جیہڑے ہر پلیئر دی حوصلہ دا شکریہ ادا کراں گے۔ چودھری مان ویس صاحب، 35 ٹی ایم پی والے، جیہڑے میرے لاگے کھلوتے نیں، ایہناں دی طرفوں 1000 روپیہ بطور کمنٹیٹر حوصلہ افزائی، جناب دا شکریہ۔ لو جی، محبوب والا تے بھٹی، بھٹی تے والا، بھٹی تے والا۔ اوئے تاڑی تے مار دیو۔ چودھری حشمت صاحب، بڑی تھاواں تے گئے آ۔ چودھری حشمت صاحب مبارک ہووے۔ چودھری شاہد شادو وڑائچ صاحب مبارکباد، شادو وڑائچ صاحب۔ حالات ہو جی نیں۔ لو جی، اور ریڈ دے نوجوان محبوب والا، اللہ تیری سپردی والا تے ایتھے۔ او کوئی فیصل صاحب گراؤنڈ دے اندر آ گئے نیں۔ کبڈی ویکھی نہیں جا رہی، اینے بے صبرے ہوئے پئے نیں ساڈی اج شائقین کہ اج بننا کی اے گراؤنڈ دے وچ۔ اودھر ڈاکٹر اصغر صاحب وی پورا آنند مان رہے نیں کبڈی دا۔ چل وئی سابو جٹ، ادھر کہندے ابوبکر وٹو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بوریاں تے اگ پئے کھیرے تے باہ نئیں تقدیرے۔ چودھری حشمت جراح صاحب زندہ باد، ایڈا تگڑا کبڈی کپ کرا کے ہیڈ آفیسر دی شاٹ، چودھری حشمت جراح صاحب۔ نمبر ریڈاں۔ کبڈی فیر برابر۔ اگلی ریڈ جنید بھٹی۔ چل بئی چودھری رفاقت گل صاحب، مل مڑیا آن دا۔ کیا بات ہے چودھری رفاقت گل صاحب، ادھر دیکھو۔ گڈ، گڈ، گڈ۔ بلے۔ پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ جاپھی دا۔ نمبر جاپھی دا جی۔ ہائے ابوبکر، ہائے ابوبکر تیرے صدقے، ماں صدقے جاوے، پیو وی تے دس کے نہ جاوے۔ کیا بات ہے رائیڈر۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ، ایہہ سابو جٹ، سابو جٹ، شہزاد وٹو، بلال والا اور ابوبکر وٹو، تنوں ویر کھلوتے نیں۔ بلال والا تے سابو جٹ، سابو جٹ تے والا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایڈا تگڑا نا۔ چودھری حشمت صاحب کتھے ٹر گئے ہو؟ چودھری حشمت جناب صاحب، ساڈے آرگنائزر شادو وڑائچ صاحب۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ کبڈی دے اپر وقاص بلا، وقاص بلا۔ ببر شیر کبڈی کھڈاری، نان سٹاپ کبڈی ریڈر، تگڑا کبڈی کپ ہے۔ بندے کھلا کے نظر نہیں آؤندی، جا کے دسو، پچھو۔ میرے جتنے وی دوست شاہی والے توں تشریف لے کے آئے نیں، شاہی والے توں ویلکم، خوش آمدید۔ کبڈی دا فیصلہ ہو رہیا میچ دا۔ لو جی، ریت دے محبوب والا چوہدری عمران صاحب۔ ہائے، ہائے، ہائے۔ آخری کبڈی، آخری، آخری، آخری۔ چلو، چلو، سابو جٹ، کبڈی دے سابو جٹ۔ ایہہ کبڈی نہیں، جنگ ہو رہی ہے، جنگ۔ او یار، پچھے ہو جاؤ یار، اک۔ او کی ہو رہیا یار؟ یار، پچھے ہو جاؤ یار۔ جی ہاں، ببر شیرا۔ لو جی، سابو جٹ نمبر دس دیو، نمبر۔ لو جی، ہن دو دو کبڈیاں چنڈاں والیاں۔